بسم الله الرحمن الرحيم السلام علیکم پین آفیشل دی دوجی ویڈیو دے وچ سارے ویورز خوش آمدید تے سب کول پہلے تھوکو ایک عرضو سی کہ ساڈے چینل کو سبسکرائب کرو تاکہ آون والی ہر ویڈیو تھوڑے تک پہنچ سکے تے انشاءاللہ ساری کوشش ہو سی کہ ہر قسم دی تھوڑی کتے فنی ویڈیو اصلاحی ویڈیو انشاءاللہ اپلوڈ کرے سوں تا ساری کوشش ہے کہ انشاءاللہ ساری ٹیم برابر ہے تا کچھ چند دیواراں دے بعد اسا اپنی ولاگ انشاءاللہ شروع کریں دے پے تا تس سارے دوستاں دی سپورٹ دی سا کو اس ٹائم بہت ضرورت ہے تاکہ اسا وی اگو تے ونجوں بہترین تو بہترین ویڈیو بناؤں تھوڑی سپورٹ ہو سی تا اسا اگو تے وانچ سکتے نہیں تو تھوڑی سپورٹ بغیر اسا کچھ بھی نہ کر سکتے بالکل ٹھیک ہے جی